خلاف عقل جتھے انسانی عقل عاجز آ جائے او کم ہو رہا ہوئے اللہ دے نبی کو ظاہر، او دا ظہور او دا صدور اللہ دے نبی کو ہو رہا ہوئے تو انہوں آکھاں گے معجزہ جس طرح پتھر نہیں بول دے. انسانی عقل نہیں تسلیم کر دی کہ یار پتھر بولے بے جان، لیکن جی اللہ دا نبی فرماوے تے پتھر بول پائیں. ابو جہل آیا سی نا اپنی مٹھی دے اندر کنکریاں لے کے تو کہنے لگا کہ یا محمد صلی اللہ علیہ وسلم میری مٹھی دے اندر کیے دس دے ہو تو میں ایمان لے آواں گا، پر وہ ازلی بدبخت سی نا جنہیں ایمان لے آنا ہوندہ ہے وہ پھر پرکھ دے نہیں، ویکھ دے نہیں، دلیلہ نہیں منگ دے. توجہ ہے نا کہ یا محمد میرے مٹھ دے اندر جڑی ہے شے چیز او دس دے ہو میں مان جاواں گا تسی اللہ دے نبی ہو. آپ فرمایا اچھا میں دساں کیے یا تیرے ہاتھ دے اندر جو چیز ہے او خود میرے نبی ہون دی گواہی دے دے تے پھر کہنے لگا یہ تے گل ہے ہی عجیب تر. جینج ہو جائے تو ٹھیک ہے، اللہ دے نبی نا انہاں پتھر دیا کنکریاں نو فرمایا بھی تسی دسو میں کھاؤنا. چکیاں ابو جہل سن، ہاتھ ابو جہل دا سی، اور اللہ دے نبی فرمایا دسو تے او کنکریاں بول پئی اشہد ان لا الہ الا اللہ واشہد انک محمد الرسول. اینو آکھاں گے معجزہ. ٹھیک ہو گیا جی، یہ معجزہ ہے. درخت چل دے نہیں، انسانی عقل نہیں مندی کہ کھڑا درخت مشرق والا مغرب آ جائے یا مغرب والا مشرق ٹر جائے، انسانی عقل نہیں تسلیم کر دی. لیکن اللہ دا نبی فرما دے مشرق آیا سی نا کہ یا محمد اگر او فلاں بیری دا درخت تو آڈے نبی ہون دی گواہی دے تے میں کلمہ پڑھ جاؤں گا. اللہ دے نبی فرمایا چل انہوں دس پہ تینوں اللہ دے نبی پیا سکتا ہے. جا کے دسیا حیران رہ گیا. درخت نے حرکت کی تھی اپنی جڑا وہ کھیڑ لیا زمین تو، اور زمین دا سینہ چیر کے نا اللہ دے حبیب دی بارگاہ حاضر ہو گیا. خلاف عقل ہے، انسانی عقل تسلیم نہیں کر دی، لیکن اے شان نبوت ہے. اللہ دے نبی تو ایسا کم ظہور پذیر ہو رہا ہے، صادر ہو رہا ہے. انسانی عقل عاجز ہے، لیکن انہوں آکھاں گے اللہ دے نبی دا معجزہ. اگر خلاف عقل کوئی کم ظہور پذیر ہوئے، ظاہر ہوئے اللہ دے ولی کو، انہوں آکھاں گے کرامت. انسانی عقل نہیں تسلیم کر دی، عاجز آ جاندی ہے. لیکن اللہ دے نبی کو لو کام ہو رہے ہوندے انہوں آکھاں گے اللہ دے ولی دی کرامت. ایک مرید دل برداشتہ ہویا ہے، حالات تو تنگ ہویا ہے، چبارے تے چڑھے ہے، ارادہ سی خودکشی کرن دا کہ چبارے تو میں اپنے آپ نو گرا کے نا خودکشی کر لانگا. سینکڑا میلان دا فاصلہ، مرشد کامل بیٹھا سے، مرید چبارے تو چل رہے تو مرشد بخارا تو چل رہے. چھلانگ لگائی، زمین دے قریب آیا، تھلے مرشد دے ہاتھ سن، ہاتھاں تے لے لے آئے تو زمین تے بٹھا دیتا ہے. ہن سینکڑا میلان دا فاصلہ ہے، چند سیکنڈ نے چبارے تو چھلانگ لائی، زمین لاؤندیاں چند سیکنڈ، مرشد بیٹھا ہے سینکڑا میل فاصلے تے، مرید تے نگاہ سی. ہن او چبارے تو تے او شہر بخارے تو آیا ہے. انسانی عقل تسلیم نہیں کر دی، یار نہ کرے. اے شان ہے اللہ دے ولی دی، ہائے ہائے اے شان ولی دی ہے. ہن معجزہ یا کرامت ان دونوں دے اندر نا حقیقت دے اندر اللہ دی قدرت کار فرما ہوندی. ذاتی عمل دخل اللہ دے ولی نبی نو نہیں،
لیکن جدو کوئی موجزہ طلب کرے، کوئی ولایت طلب کرے، جو امور ظاہر ہوئے اللہ دے نبی یا ولی دے کول، حقیقت دے اندر پسے پشت اس دے اندر اللہ تعالیٰ دی قدرت کار فرما ہوندی۔ توجہ ہے کہ نہیں؟ موجزہ ہے تو اس سچ بھی اللہ دی قدرت شامل ہے، اگر کرامت ہے اس دے اندر بھی اللہ تعالیٰ دی قدرت شامل ہے۔ تو اے میں ایک موجزہ دی تعریف جناب نو سمجھائیے کہ اللہ دے انبیاء تو ظاہر ہوئے خلاف شرع کم تے موجزہ بنے گا، اللہ دے ولی کلو ظہور پذیر ہوئے کرامت بنے گا، تے جناب یہ اللہ تعالیٰ دی طرفوں کسے کم دا ظہور ہوئے انسانی عقل عاجز آ جائے تسلیم نہ کرے تو انہوں آکھاں گے قدرت۔ قدرت بھی برحق، موجزہ بھی برحق، اور اولیاء دی کرامت بھی برحق۔ اے مذہب اہل سنت ہے۔ ہن اللہ تعالیٰ اپنے حبیب نو کمال موجزہ عطا فرمایا ہے، ایسا عروج، ایسی بلندی عطا فرمائی کہ 7 آسمان تھلے اللہ دے حبیب سدرۃ المنتہا، اتھے جبریل رک گئے، اللہ دے حبیب لا مقات تشریف لے گئے۔ عروج ان اللہ تعالیٰ عطا فرمایا، اور اللہ فرمایا سبحان الذی، سیر کراون والا میں اللہ، میں رب کہ انسانی عقل تسلیم نہیں کر دی۔ بھئی کنڈی ہل رہی، وضو شریف دا پانی اجے قطرات زمین تے نہیں گرے، بستر شریف گرم تے انی تھوڑی جائے وقت لمحہ دے اندر اللہ دا حبیب بیت مسجد حرام تو مسجد اقصی، پھر مسجد اقصی تو 7 آسمان، پھر لامکان، پھر رب العالمین نال ہم کلام، اس سارا ماجرہ، کنڈی ہل رہی، پانی زمین سے نہیں آ رہا، بسترہ گرم نہ مننے، اللہ فرمایا میں لے گیا، میں تے عاجز نہیں، میں قادر ہاں۔ میرا حبیب خود تے نہیں نہ فرما رہا کہ میں محمد گیا، اللہ فرما رہا میں لے گیا۔ توجہ ہے؟ چلو یار نقل کفر نباشت جی اللہ دے نبی فرمان دے میں گیا، ایمان اللہ تے مان لینا نا، تے بے ایمانہ نہ مننا، بھئی اللہ دے نبی آخری میں گیا، اللہ تعالیٰ انہاں دے عقل نو توڑ دیتا، فرمایا میرا محمد نہیں کہہ رہا کہ میں گیا، اللہ فرما رہے سبحان الذی اسرا بعبدہ، میں رب اپنے بندے نو سیر کرائیے۔ لجاون والی ذات قدرت والی، ان دی قدرت رکھ دی، ان دے تو بھی کم وقت دے اندر رب چاہوے تو میں پھر بھی کرا سکنا۔ توجہ ہے نا؟ اسرا بعبدہ لیلم، راتوں رات، سبحان دا معنی ہے پاک ہے او ذات ہر عجز تو، ہر عاجز کرن والی چیز تو اللہ دی ذات پاک ہے، کل قدرت کمال اللہ دی، اپنے بندے نو سیر کرائی راتوں رات، مسجد حرام تو مسجد اقصی، لِنُرِيَهُ من آیاتنا، اللہ فرمایا میں سیر کراون دی وجہ دسی، سیر میں اللہ تاں کرائیے کہ میں اپنے پاک محبوب نو نا اپنی قدرت دیا نشانیاں بکھاؤں۔ انہو ہوا السمیع البصیر، بے شک رب سنن والا بھی ہے تے ویکھن والا بھی ہے، مفہوم ہے۔ تو میرا بھائی معراج محمدی صلی اللہ علیہ وسلم عقیدہ اہل سنت ہے کہ اللہ سونے نے اپنے حبیب نو معراج کرایا ہے۔ توجہ، اور آپ نے نا خواب وچ نہیں، کئیاں دا اعتراض سی بھئی خواب وچ اے سیر کرائی گئی، توجہ ہے، اور کئیاں دا اعتراض سی جی روحانی سیر سی، اللہ فرمایا نہیں، بعبدہ ہی، میں اپنے بندے نو سیر کرائیے۔ ساڈے علماء اہل سنت، محدثین، مفسرین، منطقی، محقق، فقیہ، منطقی، فلاسفی، سب دا ایوئی مذہب ہے کہ اللہ سونے اپنے حبیب نو ستیاں نہیں، خواب وچ نہیں، جاگ دیاں سیر کرائی۔ اہل سنت دا عقیدہ۔ تو آپ نو
ام ہانی دے گھر اللہ دے حبیب تشریف فرما نے آرام فرما رہے بڑے ناز نال. چاچا زاد ہمشیرہ سی ام ہانی اللہ دے حبیب دی. اللہ سونے اپنے فرشتے جبرائیل امین نو فرمایا بھائی انتہائی کمال شان نال میرے حبیب نو لے کے آنے تے لے کے کنج آنے پہلے جنت نو سجا دیو آسمان سجا دیو ہر پاسے جنت دیاں خوشبوواں نال 7 آسمان معطر کر دیو حور و غلمان نو حکم دیو بن سمر جان جنت نو آراستہ کر دیو ہر پاسے خوشی دا سما بنا دیو کہ میرے حبیب دی آمد ہونی ہے. ہائے ہائے اللہ دا عرش سک رہی ہے محبوب خدا دی زیارت نو آسمان دے فرشتے ترس رہے حور و غلمان جنت دے خدمت گزار چہرہ رسول اللہ دی زیارت واسطے بے تاب نے. اللہ رب العالمین فرمایا اے جبریل اسرافیل نو بھی لاؤ میکائیل نو بھی لاؤ خود بھی جاؤ لیکن جس سواری تے میرے حبیب نو لے آنے او جنت دے اندر ہے 40 سال تو جنت دے اندر او چار رہی ہے او سواری نو انتخاب کرو. جبرائیل امین فرمان دیں کہ میں جنت دے اندر گیا